بسم اللہ الرحمن الرحیم الحمد للہ رب العالمین والصلاة والسلام علی اشرف الانبیاء والمرسلین علیہ وعلا آلہ الطیبین الطاہرین وعلا آلہ واصحابہ اجمعین اما بعد فاعوذ باللہ من الشیطان الرجیم بسم اللہ الرحمن الرحیم قال اللہ تبارک و تعالی فی القرآن المجید والفرقان الحمید وَإِذَا قِيلَ لَهُمْ آمِنُوا كَمَا آمَنَ النَّاسِ صدق اللہ مولانا العظیم ان اللہ وملائکتہ یصلون علی النبی یا ایہا الذین آمنوا صلوا علیہ وسلموا تسلیما. بڑی محبت نہ پڑھو الصلاۃ والسلام علیکہ یا سیدی یا رسول اللہ وعلا آلک و اصحابک یا حبیب اللہ. الصلاۃ والسلام علیکہ یا سیدی یا رسول اللہ الصلاۃ والسلام علیکہ یا سیدی یا رسول اللہ وعلا آلک و اصحابک یا جد الحسن والحسین رب اشرح لی صدری ویسر لی امری وَاحْلُلْ عُقْدَةً مِّن لِّسَانِي يَفْقَهُوا قَوْلِي اما بعد. واجب الاحترام دوستو بزرگوں اور عزیز بھائیوں، تسی اور میں نبی مکرم شفیع معظم نور مجسم جان دو عالم صلی اللہ علیہ وآلہ وسلم دے سونے ذکر دی سونی محفل دے اندر شریک ہاں. میں دعا کرنا اللہ وحدہ لا شریک میری اور تہاڈی حاضری قبول فرمائے. جس محبت، جس پیار، جس چاہت، جس عقیدت، جس الفت نال انجمن فیضان رسول صلی اللہ علیہ وسلم، اس انجمن نے علماء و مشائخ سپریم کونسل دے زیر اہتمام، اے میرے مسلک دے خوبصورت چہرے، یقیناً علم دے اعتبار نال، عمر دے اعتبار نال، زہد و تقوی دے اعتبار نال، تجربے دے اعتبار نال اے سینئر لوگ تشریف فرما نے. اے علماء اور مشائخ دی زیر نگرانی، زیر سایہ، زیر قیادت، زیر سرپرستی انجمن فیضان رسول صلی اللہ علیہ وسلم اس کمیٹی نے، اس انجمن نے تانوں تے مینوں حضور دیاں گلاں کرن دا موقع دیتا ہے. اللہ تعالیٰ اس انجمن نو دن دگنی تے رات چگنی ترقی اور برکت نال مالا مال فرمائے. اس دے نال نال جامع مسجد غوثیہ دارالعلوم فیض القرآن ملحقہ، اس جامع مسجد اور دارالعلوم دے نال انتظامیہ معاونین نے یہ محفل سجائیے. اللہ تعالیٰ جن جو کوشش کر کے، کاوش کر کے، محنت کر کے، جد و جہد کر کے اج دا خوبصورت پروگرام سجا کے تانوں تے مینوں حضور دی گلاں کرن دا موقع دیتا ہے. اللہ تعالیٰ انہاں نوں اپنی بارگاہ عالیہ چوں بے کس اجر عطا فرمائے اور بہت زیادہ بے شمار اجر عطا فرمائے. اور اس ذکر دیاں برکتاں میرے تے تواڈے گھراں وچ جان تو پہلے ساڈے گھراں وچ داخل فرمائے. لو جی دعائیہ اور ابتدائیہ جملے میں بولنے سنتے بول رہے ہیں. تسی اب آپ نے نوٹس فرمایا کہ میں خطبہ بھی ترنم نال نہیں پڑھیا. میں اپنے آپ کو گل سمجھائیے قرآن ادھر انہاں تینوں پونا گھنٹہ آ کے تقریر لیٹ شروع کرائیے تے اے شوق کل جتھے جانا ہی اتھے پورا کر لیں، ایتھے ٹائم بچا لے. لمبی تمید والا چکر ہی نہیں کہ ادھا گھنٹہ میں چوکے چناچے کراں تے تا جا کے گل شروع کراں. تسی ویکھو کہ اگلے دوسرے منٹ میرا سبق شروع ہو جائے گا. لیکن میں تواڈی اس مسجد آیا پہلی دفعہ، مینوں تواڈے مزاج اور موڈ دا نہیں پتا، لیکن میں اپنے تو پہلے قدیر بٹ صاحب نو شہید ہوندیاں ویکھ لیا اور اس تو بعد ماشاءاللہ میرے نقیب محفل انہاں بھی اپنا حاضری پیش کیتی ہے. بلکہ میں تو سوچدا پہ انہاں کہ جی آخری شعر، وہ آخری شعر لکھ کے گئے کہ انہاں 11 شعر اور پڑھے نے، پر تساں پھر آکھیا تو جان تے تیرا رب جان. ٹھیک ہے، حالانکہ وہ آخری کہہ رہے سن تو انہوں نے آخری دا مطلب آخری سمجھنا چاہیے سی، لیکن انہوں نے شاید انہوں نے آخری کہنے تو بعد 11 شعر اور پڑھ چھڑے، لیکن تساں سبحان اللہ نہیں فرمائی. سن لو، مینوں کوئی جلدی نہیں، سنو ذرا. میں تہاڈی خدمت اندر گزارش کرنا چاہنا، مسجد وچ بیٹھا، حضور دے منبر تے بیٹھا، سچی گل ہے اے جڑے جملے بولنا پیا ایتھوں تک میری نیت ٹھیک ہے کہ گل پاویں ایک سناواں چس نہ سناواں، لیکن میں 2-3 گزارشات کرنا چاہنا، مزاج اشلائی کرنا چاہنا تاکہ مینوں پتہ لگے میں بیان کرنا کی، تانوں پتہ لگے اسا سننا کی. او مزاج اشلائی ہے میرے ویرو. سب تو پہلی گل ہے کہ اگر تانوں میری گل دی سمجھ نہ آوے کہ میں کی آکھیا، پھر جویں چپ کر کے بیٹھے ہو نا اللہ دی امانتاں بن کے،
इंज ही बहना, तुसा बोलना नहीं। ਉਹਦੀ वजह कि जे मैं तुहानू गल समझा ना सकिया फिर मेरा तुहाडे कोलों डिमांड करना बनता ही नहीं कि उच्ची सुभान अल्लाह आखो ते जोर लाओ ते बाहां चुको, क्योंकि फिर तुहाडा कहना भी वैलिड होएगा भाई शाह साहब केड़ी गल ते आखी, सानू समझ ही कोई नहीं आई, तुसां आखिया की। सो समझ ना आवे नहीं बोलना। मैं खुद आना और खुशी ना लाना, 10 बारी भी समझाना पिया मैं 10 बारी समझावांगा। पर एक मेहरबानी करे जे कश्मीर वाले हो, जदों तुहानू मेरी गल दी समझ आ जाए ना फिर इन्नी को सुभान अल्लाह कह छड़िया जे कि मैनू समझ आ जाए कि तुहानू मेरी गल दी समझ आ गई। पहली गल। दूजी गल है मेरी वीडियो रिकॉर्ड हो रही, मैं गल करके गल को फिरना चाहवा ना, ये रिकॉर्डिंग फिर नहीं देंदी। उलमा बैठे ने, बुजुर्ग बैठे ने, इन्हां दे कदमां ते हत्थ रख के मैं अपना जड़ा गुफ्तगू करांगा, सबक सुनावांगा। मेरी पूरी तकरीर चो मैं इस बाइज्जत मजमे विचों कोई बंदा मेरी किसी एक गल ते मुतमिन ना होवे, मैं आप इजाजत देना इत्थे एट दी स्पॉट तुसीं मैनूं रोक सकते हो। शाह साहब ठहरो जरा, ए गल कित्थों कीती जे, सानू इहदा हवाला दिओ, सबूत दिओ, प्रूफ दिओ, किताब दसो। सुनाना भी मेरी जिम्मेदारी, वखाना भी मेरी जिम्मेदारी। तुसीं अगे बैठे हो तो सुभान अल्लाह नहीं फरमा रहे। 3 तो 5 मिनट मैं अपनी घड़ी के मुताबिक बर्दाश्त करांगा, मैक्सिमम 5 मिनट, मिनिमम 3 मिनट। इन्हां 5 मिनटां दे विच तुसां फैसला करना है कि सीट खाली करके किसी जौकले बने जगह देनी है या सुभान अल्लाह कहना है। ए डबल जुल्म में अपने आप नहीं होने देना कि इंज वेखना भी तेरे वाले तो बोलना भी कोई नहीं, इंज नहीं होना। या तो सीट खाली कर दियो या किसी जौकले बंदे जगह दे दियो। जे ये भी काम नहीं करना फिर एक और भी सोल्यूशन है, फिर रुखे से बात थले कर लेना। मेरे नाल नजर नहीं मिलानी, मेरे नाल नजर वो मिलाएगा जेड़ा अपने नबी की गल सुन के सुभान अल्लाह फरमाएगा। अगर तुहाडी इजाजत होवे तो मैं सबक शुरू करा। शोर शोर कह रहे सन, सुर दे बादशाह, सुर दे बादशाह, शोर शोर मैं कोई नहीं लानी, ना मैं हले सुर लानी है ना मैं हले शेर पढ़ना। पहला मेरे को सुनो मेरा अकीदा की। लोगों एक याद रखिया जे, शेर कोई जिड्डा भी चंगा पढ़ लवे, बड़ा कोई सुर वाला होवे ते बड़ा कोई आला कलाम पढ़े, शेर एक दुनियादार दा कलाम है, हदीस मेरे मुस्तफा दा कलाम है। ते बंदा शेरां ते इंज झूमे ते कुरान ते हदीस सुन के इंज करके बह रहे फिर गल बनती नहीं। ओदी वजह एक पासे हजूर दा फरमान होवे, एक पासे एक दुनियादार दा कलाम होवे, ते बंदा शेरां ते झूमे ते हदीस कुरान ते चुपा रहे, ये गल बनती नहीं, जोड़ जुड़दा नहीं। इस वास्ते जो अपने नबी की गल सुनो ना फिर मुस्कुरा के सुभान अल्लाह फरमाना। ऐ किस्म मौलवी दी लच्छेदार तकरीर नहीं शुरू हो लगी, किसी पीर की करामत नहीं बयान करांगा, किसी मुफ्ती का फतवा नहीं सुनावांगा, किसी साकर दा नोया मरसिया, किसी नकीब की नकाबत लच्छेदार या किसी नात खान का नातिया शेर नहीं है। कुरान हुण मस्जिद की बारी चो कुरान लिया तो मैं विखा देना, घर जाके पढ़ लो, खुद पढ़ो, ईमान ताज़ा करो। मैं रुक रुक के बोलांगा, ठहर ठहर के बोलांगा, एक एक लफ्ज तुहाडे ज़हन दे सांझे उतारने की कोशिश करांगा। हज़रात दी विकार खालिक़े कायनात ने कुरान मजीद बुरहान रशीद फुरकान हमीद अंदर इरशाद फरमाया, व इज़ा क़ील लहुम आमिनू कमा आमनन नास। अल्लाह फरमाता है दुनिया वाले हो, मैं रब होके तैनूं हुक्म पे देना, मेरे नबी नूं इंज मन्नो जिवें नबी दे सहाबा मन्निया है। ए कुरान है, तुसी हुण पढ़ लो ना, मारू पूछो, कुरान बयान करदा पिया, लोको मेरे नबी नूं इंज मन्नो जिवें नबी दे सहाबा मन्निया है। ते सहाबा पता किवें मन्निया है? आ जेड़े ना चवल या गोल मोल या सारियां दे सांझे, और तू कहना असी जी सारे दे सांझे हाँ, सुनियो असी सारे रल के लानत पाने आसान पुणे ते, असी कोई किसी दे सांझे नहीं, असी सिर्फ हजूर दे हाँ। एक ही तरीका होया हजूर नाल मुहब्बत दी वारी आवे ते आखे जी असी सारे दे सांझे, बिल्कुल भी ऐसी बात नहीं, असी लानत पाने आसान पुणे ते। याद रखो सुनियो, असी सिर्फ हजूर दे हाँ, जिदी निस्बत, जिदा ताल्लुक, जिदा राबता, जिदा लिंक, जिदा कनेक्शन हजूर दे नाल है, उदी पैर दी जुत्ती साडे सिर दा ताज है। ये तुहाडा साउंड होनी इंजन पिया कर दे ते आगे अगे की बनेगा। मैं तो इत्थे जाके तकरीर करने वाला खतीब हाँ, समझ आई है? उन्हां दे वोल्टेज पूरे नहीं, मैं जोर लाना थल्ले बह जांदा है। ये हुण तुसां तेरी बिजली पूरी करनी, मैं हुण हफ्साबाद तो तार ते लवाणो भी रहा तुहाडे कोल, हाँ कुछ वड्डा जनरेटर लिया के देना सी ताकि वह बवे ना, वो भी की करन। लेकिन जे ते इंज ही रहा तो फिर एक कसूर तुहाडा, मेरा तो नहीं ना जनाब। कोई वोल्टेज पूरे वाला जनरेटर देंदे। बहरहाल मैं गल शुरू करना, आगे आगे देखियो होता क्या, जरा मुस्कुरा के बोलो ना। सुनियो मैं अर्ज पे करदा सा कि असी जिन्नू मनने आ
حضور دی وجہ تو مننے ہاں. بلکہ بڑی توجہ چاہوں گا حضرات، سنیاں نے کدی گونگلو شریف تے بتاؤں شریف تے کریلے شریف تے پالک شریف تے مولی شریف تے آلو شریف نہیں آکھیا. اساں جدو آکھیا کدو شریف آکھیا. اساں جدو آکھیا کدو شریف آکھیا ہے. اور لوگوں جس سبزی دی نسبت نبی نال ہو جائے سنی اس سبزی دا حیا کردا ہے. اسی کدی یہ نہیں آندے مدینے دی مٹی، اسی نہیں آ خاکے شفا. اوے جس مٹی دی نسبت مصطفیٰ دے نال ہو جائے سنی اس مٹی نو خاکے شفا آندا ہے. بلکہ آؤ امام محمد مالک رحمت اللہ تعالی علیہ ایک دن بازار وچوں گزرن پہ حضرات دی کر توجہ. امام مالک بازار وچوں گزرن پہ ایک کوئی چار کتابڑیاں پڑھے یا مولوی بازار دے چوک وچ کھلو گیا کہ آج نبی پاک صلی اللہ علیہ وسلم دی سنت ہے گدے تے بہنا. کولو امام مالک پہ گزرن، امام نو جلال آ گیا، فرمایا بلاؤ اس مولوی نو. او مولوی آیا، فرمایا جلاد نو بلاؤ. تو حضرات بڑی توجہ، جلاد آیا فرمایا نو 20 کوڑے مار. جدو 20 کوڑے میرے امام نے مروائے نا، او جلاد جڑا 20 کوڑے مارن تو بعد او مولوی صاحب پتہ کیا آندے ادھر تک میرے وال آندے نے امام صاحب اے کوڑے تے مینوں مروا چھڈے جے تے کیا نبی پاک صلی اللہ علیہ وسلم دی سنت نہیں گدے تے بہنا؟ چنگیاں ماواں دے چنگے پترو سجے کھبے نہ ویکھیا جے. میرے وال توجہ کرو، میں اپنا عقیدہ بیان کر لگا. میرا تے تہاڈا عقیدہ کو سن 47 دا نہیں، اے مولویاں تے پیراں کو حجریاں چ بیٹھ کے نہیں کھڑے آ. عقیدہ اہل سنت رب دا قرآن مصطفیٰ دا فرمان. سمجھ آئی جی نا؟ سنو میرا عقیدہ کی ہے. اگر میں بھی چاہوں تے کان تے ہاتھ رکھ کے شعر پڑھا سر لاواں تسی آکھو بلے بلے، لیکن نہیں، شعر جسٹ ایک ذوق ہے، تقریر نہیں ہے. حضرات جی وقار امام مالک نے جس کوڑے مروائے نا، او جڑا کوڑے کھان والا مولوی صاحب آندا امام صاحب کوڑے تے مروائے جے، کیا نبی پاک دی سنت نہیں گدے تے بہنا؟ امام نو جلال آ پوچھو نا ماں کولو، فرمایا خبردار او ذلیلا بکواس بند کر، اوے اپنی زبان نو لگام دے. او کمینیاں تیرا ہوے تے اوے میرا ہوئے تے کدے کسے پیر کسے ملا کسے ملوانے دا ہوئے تے کدے جدو او دی نسبت نبی نہ ہو جائے او گدا نہیں، او یافور مبارک ہے. اے کی کر دیو پیا تہاڈا تے کوئی سر سواد ہی نہیں. اے تے آواز آ رہی ہے میری بھائی انتظامیہ والے ہو تے بالکل ہی آواز آ رہی ہے. یہ تے بالکل ہے جناب ہے جڑا یہ چیز نال تے میں خود بڑا آوازدار ہونا پیا. یا تینوں بالکل سرے تو بند کرا لو، او دی وجہ اے تو چوکھا رولا تہاڈے جنریٹر دا. تو میں یہ چنگی لے کے آیا کو 2 گلاں مینوں چس نہ سنان دیو، یا بجلی پوری کرو کو بڑا جنریٹر دیو تے جے نہیں تینوں بند کرا دیو. او دی وجہ کہ میں تھوڑا جہا بھی زور لانا تو بھیندا تو جو انجن ہونا نا وہ تو بے سوادی بن جاندی. نعرہ مارنا یار وہ تو بالکل ہی بیکار ہے. اے لائٹاں بند کر کے ویکھو جی محترم، اے لائٹاں بند کر کے ویکھو 500 دی واٹ لگی ہے یا 1000 واٹ دی، یہ 2000 تے ہی بند ہوئے گا وچوں، نالے سیک گھٹ ہوئے گا. بند کر دو. آہو 2000 واٹ تے ہی جنریٹر مل جان گے اضافی. منہ اپنا کر دے لے جنریٹر دی جان سوکھی ہو گئی. بھڑے لوڈ تو تھوڑے دیتے آ لیٹاں نہ پائے او دی آواز بھی چینج ہو گئی، او دی جان بھی سوکھی ہو گئی. لو جی ہن تانوں 2000 وولٹ اضافی مل گئے. نعرہ مار تو لو جی اے ونڈو بھی بند کر دیو، شور دو جڑا ونڈو بند کر دیو شیشے والی. شکر ہے یار. ہاں کٹ گئی ہے نا جی. ہاں عقل وڈی کہ مجھ. سبحان اللہ. آؤ بھائی جنریٹر ساؤنڈ والے تسی بہ گئے اوتے. چلو اینو کھولو ہن ذرا والیوم شالیوم. ہن بھی تسی آکھو نہیں تے پھر تہاڈا قصور ہے، پھر ਇਹਦਾ کوئی نہیں قصور. ہاں جو کٹانا تے کٹا لو، لیکن اے بہانا نہ لائے ہن وولٹ نہیں پورے. اے تا بلیڈ دا منہ پرا کرے ویسے ویکھن پیندی بیشک بند اے بلکہ گھٹ ہی نے وولٹ اینو بند کر چھوڑو. مزید یہ بھی 50 واٹ کٹنے دا وچوں ہاں کے شاہ رہا پتہ الیکٹریشن دا کام کردا. حضور دے ذکر دی محفل ہے. او بیٹھے نا کعب بن زہر، انہاں کہا کعب بن زہر کدھر پہنچے ہیں؟ یہ اڑی اڑی سی رنگت یہ کھلے کھلے سے گیسو
تیری صبح کہہ رہی ہے تیری شام کا فسانہ گلاں ساڈے نال پیا کرنا ہے دھیان تیرا کدھر ہو رہے او کی ہویا ہی کی بنیا ہی کی ویکھیا ہی کو سانو بھی تے دسنا ہن کعب بن زہیر پتہ کی آندے نے میں تانوں کی دساں میں کی ویکھ کے آیا اوے کافرو میں تانوں کی دساں میں کی ویکھیا انہاں کہ کچھ نہ کچھ تے بولنا ہولی جی آواز وچ پولی جی آواز میں پڑھا میرے نبی دے غلامو کعب بن زہیر نے کافرو کی پوچھ دیو میرے کولوں انہاں کہ کچھ نہ کچھ تے بیان کر تے کعب بن زہیر ہن بیان کر دے انہاں کہ ایک ماہ مدن ایک ماہ مدن گورا سا بدن ایک ماہ مدن گورا سا بدن نیچی نظر کل کی خبریں او کافروں کی پوچھ دیو میں کی ویکھیا ہے انہیں کیا کچھ نہ کچھ تے بیان کر کعب بن زہیر آندے نے ایک ماہ مدن ایک ماہ مدن گورا سا بدن نیچی نظر کل کی خبریں وہ دکھا کے پھبل او کافروں کی پوچھ دیو میں کی بیان کراں میں کی ویکھ کے آیا ہاں وہ دکھا کے پھبل اور سنا کے سخن وہ دکھا کے پھبل اور سنا کے سخن اے مورا پھوک گئے سب تن من دن چھڑو کی ویکھیا چھڑو توڑی علی گلہ نہیں پڑھو حدیث پاک توجہ ہے ویلا گزر گیا چھڑو توڑی علی گلہ نہیں ویلا گزر گیا ہن میں تانوں کر کے وکھان لگا جویں ہویا نا اس مسئلے میں کر کے ویلا گزردا گیا ایک دن کعب بن زہیر المجمل کبیر پڑھنا پیا کعب بن زہیر نا حضور دی محفل وچ آئے منظر کی سی حضور منبر تے بیٹھے سن مزہ نبی دا گل دا حضور منبر تے بیٹھے سن صحابہ دا مجمع سی حضور خطاب کر رہے سن صحابہ خطاب سن رہے سن اور نبی دے غلاموں میں حدیث پاک وچ پڑھے کعب بن زہیر چہرے تے چادر دی بکل پا کے نا چہرہ چھپا کے نبی دے صحابہ دی محفل دے وچ آ کے بیٹھ گئے آئے حضور دے صحابہ دی محفل وچ آ کے بیٹھنا ہن تانوں میں کر کے بکھانا نبی دے غلاموں کعب بن زہیر انج چہرہ چھپائے دھیان تھلے وے مجلس مصطفیٰ وچ بیٹھے نے چہرہ چھپا کے ہاتھ بن کے اندر نے یا رسول اللہ آقا جی میرے حضور نے فرمایا ہاں بھائی کون ہے کی گل ہے کعب بن زہیر چہرہ ننگا نہیں کیتا چہرہ اوویں چھپائے دھیان اوویں تھلے وے پولی جی آواز آندے نے یا رسول اللہ جے کافر ہوئے تہاڈا کلمہ پڑھ لے تے معافی لب جائے ہائے حضور نے فرمایا پوچھن ماریا اللہ معاف کر چھڑے گا پڑھ حدیث پاک کعب بن زہیر چہرہ ننگا نہیں کیتا چہرہ اوویں چھپائے ہے جان اوویں تھلے وے ہاتھ اوویں بننے نے دوجی عرضی پیش کر چھڑی یا رسول اللہ جے شاعر بھی ہوئے تے تسی میری علی سبحان اللہ کیوں نہیں فرما رہے یا رسول اللہ جے شاعر بھی ہوئے تھے حضور نے فرمایا پوچھنا لیا اللہ معاف کر چھڑے گا پڑھ حدیث پاک ہلے کعب بن زہیر پھر بھی چہرہ ننگا نہیں کیتا چہرہ اوویں چھپائے کان اوویں تھلے وے تیجی عرضی پیش کیتی یا رسول اللہ مڑ جے کعب بن زہیر ہوئے تھے ہن تواڈے تے میرے رحمت للعالمین آقا دا دریائے رحمت جوش وچ آ گیا فرمایا پوچھن والیا اللہ یار تے حسن دا صدقہ معاف کرے گا لوگوں میرے نبی دی زبان ترجمان چو معافی دی خوشخبری سنی نا کعب بن زہیر انج کر کے چہرے تو چادر دا پلہ اتاریا چہرہ ننگا کیتا ہاتھ اگے ودایا یا رسول اللہ اس تو پہلے کہ زندگی بے وفائی کر جائے مینوں کلمہ پڑھا کے اپنا غلام بنا لو لو جی حضور دا کلمہ پڑھ لیا اتھوں تک تساں بے شمار احادیث پاک علماء کو سنیے نے کافر آیا کلمہ پڑھیا مسلمان ہو گیا اگے کی ہویا میرے نبی نو انج منو جویں نبی دے تہاڈی بھی جان چھٹن لگی میری بھی جان چھٹن لگی ادھر بولو سبحان اللہ نبی دو غلاموں کعب بن زہیر جدو حضور دا کلمہ پڑھ لیا نا کلمہ پڑھ کے مجلس مصطفیٰ وچ نا ہاتھ بن کے کھڑے ہو گئے نظراں جھکا کے حضور نے فرمایا میرے غلام
ٹھیک ہے بھائی کلمہ پڑھ لیا تسی میرے غلام بن گئے امتی بن گئے تشریف رکھو تھلے بیٹھ جاؤ جڑے کعب بن زہیر نے ہاتھ انج بننے سن نبی دے غلاموں نے ہاتھ انج کر لے آندے نے یا رسول اللہ صلی اللہ علیہ وسلم کملی والے پہلا کافر سا تے تواڈے خلاف لکھدا سا تواڈیاں شاناں عظمتاں فضیلتاں کمالات انکار کردا سا حضور ہن تواڈے در دی غلامی دا پٹا گل وچ پا لے تواڈا کلمہ پڑھ لیا آقا جی چونکہ میں شاعر ہاں سونیا میں تواڈا قصیدہ لکھ کے آندا جے مینوں آکھو تے تانوں سناواں یا رسول اللہ میں تواڈا قصیدہ لکھ کے آندا جے حکم دیو تے سناواں نبی پاک دے غلام حضور نے فرمایا سنا ہن پڑھو حدیث پاک پوچھو نہ کرو کعب بن زہیر انج کر کے نبی پاک دے مکھڑے والے اشارہ کیتا وہ بڑی لمبی عبارت ہے ان رسول اللہ نور وہ ساری عبارت جو امام بصیری قصیدہ بردا شریف لکھے ہیں ایویں بڑا قصیدہ نور لکھیا ہے اچھا اگر تسی پوری ایمانداری نال جدوں میں چپ کراں تے تسی اوڈی محبت نال سبحان اللہ آکھو تے جو حضور نو انہاں سنایا تانوں میں سناواں کی خیال ہے تہاڈا سنائیے ذرا میرے نبی دو غلاموں ذرا توجہ فرمائیو لو جی ذرا آخری کام تہاڈا وی اے میں ذرا چسنا پڑھنا چاہنا اور آپ سوال لینا چاہنا اللہ تانوں برکت دے میرے نبی دو غلاموں قابل الخیر انج کر کے نبی دے چہرے وال اشارہ کیتا ان الرسول لنور ان الرسول لنور ان الرسول لنور الحمد لولیہ والصلاة على نبیہ والوزن والعدل والفضل والنظم والعزم بالجزم بوحدته بكبريائه بسلطان وبإعلان وبإتقان وبإيمان وبيان في فرقان وحده لا شريك له وحده بوحدة الموحدا بوحدة الموحدا بوحدة وحيدا وأحدا بلا جدد ونسب ووصف في الكمال لا شريك له ولا نظير له ولا مثل له ولا مثال له ولا وزير له ولا مقارن له ولا مداني له ولا مزاري له ولا منازر له ولا مكازم له ولا جلد بلد جسد رسو وجزو ونزو عصملا ولا جذب وصف عيب طاب بيت خصملا ثم نشهد أن لا إله إلا الله وحده لا شريك له اولو تو کافر زہیر نبی دے مکھڑے والے اشارہ کر کے اندھنے یا رسول اللہ ثم نشہد ان سیدنا وسندنا ونبینا ومولانا مؤیدنا مخدومنا منظومنا مقصودنا معصومنا اجدر الخلق جدیرنا اچھی بول سبحان اللہ اعظم الخلق واشرف الخلق واحسن الخلق وانور الخلق واجمل الخلق من الحسن والصدارة والولاية والحكاية والعناية والهداية والأمانة والإمامة أعلانا وأولانا وأجلانا وأزهدنا وأرفقنا وأنورنا وأخضرنا وأكبرنا أحمر أنور أجدل أوسك أكمل أجمل لا ثم نشهد أن حبيب ربنا وصمدنا ومحبوب جدلنا ووصلنا إيماننا هادي سبيلنا مبين فرقاننا رونق جدراننا هو قدوة الأسمة النزمة الرتبة الأسوة الحسنة وبدلائله القاهرة الغالبة الظاهرة الباطنة صعد إلى سدرة المنتهى في ليلة المعراج كشف الدجى ثم دنا فتدلى فكان قاب قوسين أو أدنى
ان الرسول لنور ان الرسول لنور ان الرسول لنور. او دنیا والیو کعب بن زہیر میرے نبی دے نور دا قصیدہ پڑھیا. شاہ جی تسی عربی پڑھیا ہے, میں کیا عربی دا ترجمہ کرنا ہے؟ انج کہہ لو کعب بن زہیر میرے نبی دے مکھڑے ول اشارہ کر کے اے ہویاں دیون گے تو ہے اینے نور تیرا سب گھرانہ نور کا تو ہے اینے نور تیرا سب گھرانہ نور کا تیری نسل پاک میں ہے بچہ بچہ. سنو جی سنو تھکے تسی تھکے تے نہیں. اے حدیث پاک دے آخری جملے سنو. کعب بن زہیر مجمع میں کھلوتے رہے, حضور دے صحابہ حضور ممبر تے بیٹھے, انج کر کے حضور والی اشارہ کیتا نا, او لوگوں میرے نبی پاک دا قصیدہ پڑھیا نا تواڈے تے میرے لجپال نبی اتنا خوش ہوئے, اینا خوش ہوئے, اینا خوش ہوئے. میں حدیث پاک وچ پڑھیا نبی پاک دے کندھیاں تے او چادر جدیاں قسماں قرآن چکدا ہے پیا. جدو کعب بن زہیر نے حضور دا قصیدہ پڑھیا نا, وہ چنگیاں ماواں دے چنگے پترو, حضور نے خوش ہو کے فرمایا کعب بن زہیر, عرض کی جی آقا, فرمایا رب دے یار دا قصیدہ پڑھ کے اللہ دے محبوب نو خوش کر چھڑیا. حضور نے نال ہی چادر اپنے کندھے تو اتاری, انج کر کے ہوا وچ گھما کے نا فرمایا پڑھا کعب بن زہیر میرا قصیدہ پڑھ کے اتنا خوش کی تھئی, رب دا یار اپنی چادر تینوں تحفے وچ عطا کردا. اس حدیث پاک دے آخری جملے سن لو. کعب بن زہیر نے چادر پھڑی, انج لائی سینے دے نال, سینے نال آ کہندے نے اوے میرے پیر بھائیو, اوے میرے نبی دے غلامو, اوے لجپال نے مہربانی کیتی ہے, چادر سونے مینوں دے چھڈی ہے, ہن تانوں ترلا کرنا جدوں مراں نا کسے ہور کپڑے دا نہیں, اس چادر دا کفن دیا جے میرے قبر دیاں منزلاں سوکھیاں ہو جان گیاں. اس چادر مصطفیٰ دا کفن دیا جے میرے قبر دیاں منزلاں آسان ہو جان گیاں. قرآن آندا نبی نو مننا ہی تے انج من جویں نہ منیا. ہن میں تانوں ہاتھ جوڑ کے ترلا کرنا چاہنا, لوگو میں ایک کوئی دعوت فکر دینا چاہنا, ایک کوئی عرضی کرنا چاہنا, اساں گول مول ہو کے زندگی گزارنی, بولو تے صحیح یار. بندہ او مرد ہو جڑا تڑے دا پکا ہوئے, جڑا سارے دا بندہ نا پراں پور کراؤ, کھچ آدمی ہے, چوڑ آدمی ہے, جے سارے دا سانجھ ہے, جڑا سارے دا سانجھ ہوئے او بندہ نہیں ہوندا, چوڑ ہوندی ہے, مرد نہیں ہوندا, او کھچ ہوندا اس زمانے دی. بندہ او جڑا تڑے دا پکا ہے. میرے بزرگ بیٹھے نے, میرے علماء بیٹھے نے, مفتیان کرام بیٹھے نے, مشائخ بیٹھے نے, میرے میاں صاحب تشریف فرما نے, انہاں دی موجودگی دا فائدہ اٹھاندے ہویا دعا کرنے یا رب العالمین دنیا تو جانا تے ساریاں ہے وے, اے آخری فنکشن ہوندا ہے بندے دا دنیا تے. اے جدو بندہ دنیا تو جاندا ہے نا اگے تے پھر اللہ رسول مہربان نے نا, اے جنازہ بندے دا ہوندا ہے دنیا تے آخری فنکشن. اج تسی بھی دعا کرو, میں بھی دعا کرنا اپنے بزرگاں دی موجودگی چ, جدو دنیا تو جائیے نا, جدو ساڈی منجی اٹھے, چار پئی اٹھے, جنازہ اٹھے, لوگ ساڈیاں منجی والے اشارے کر کے آکھن نہیں بھائی بندہ تڑے دا پکا سی, باویں عمل دے اپنے نال لے, باقی تڑے دا پکا سی, زندہ رہا تے نبی دا بن کے, دنیا تو گیا ہے تے نبی دا بن کے. اللہ میری اور تہاڈی حاضری قبول فرمائے. تے جدو دنیا تو جانا ہے نا, اے سونا عقیدہ لے کے جانا ہے, صرف علی علی نہیں کرنا. یہ بھی یاد ہے جڑی بیماری اج کل چلی ہے نا, یہ جڑا اہل سنت دا بیڑا گھر کر دے نام نہاد مذہبی بروپیے, اہل بیت دا ذکر کر کے تے عظمت صحابہ دا انکار کرنا, عظمت صحابہ دا ذکر کر کے عظمت اہل بیت دا ذکر کرنا. او لوگوں یاد رکھو, جڑا اہل بیت نو چھڈ کے صرف صحابہ کرے, ساڈا او دے نال بھی کوئی تعلق نہیں. جڑا صحابہ نو چھڈ کے صرف اہل بیت کرے, ساڈا او دے نال بھی کوئی تعلق نہیں. اسی حضور دے گھر والے دے بھی نوکر ہاں, حضور دے در والے دے بھی نوکر. تے دعا کریے تے پھر چلیے. میں تقریر میری ختم ہو گئی ہے,
ہن ایک دعا کر لگا اگر تہاڈا بھی دل ہوے اللہ کرے انج ہو جائے وہ بندہ میرے نال دعا کر لوے جتا دل نہیں کرے میں مجبور نہیں کراں گا شاہ جی تسی کی آکھو گے میں کہ جو بچ گئی زندگی جو بچ گئی زندگی دل آندا تیری نعت سنے گیا بجا ذرا ایک کوئی کم رکھو جو بچ گئی زندگی دل آندا تیری نعت سنے گیا نب جاوے پڑھو جو بچ گئی زندگی دل آندا تیری نعت سنے دیا نب جاوے کوئی شالا حسن حسین دے نانے دی گل بات کرے دیا نب جاوے تانوں سارا شعر نہیں ہوندا تے نہ پڑھو سارا شعر نہیں ہوندا نہ پڑھو صرف نب جاوے صرف کی کہنا ہے پڑھ چھڑو نب جاوے شالا حسن حسین دے نانے دی گل بات کرے دیا کہیا جبرائیل نے سونے نو اس سونے تے من موڑے نو معراج دی رات کہیا جبرائیل نے سونے نو اس سونے تے من موڑے نو کی ایک سکھ ہے عربی چن مایا تیرے پیر چومے دیا نب جاوے ایک سکھ ہے عربی چن مایا تیرے پیر چومے دیا اچھا پہلی حسرت سی میری تے تہاڈی کہ شالا حسن حسین دے نانے دی گل بات کریندے ہیں دوجی حسرت نوریاں دے سردار دی کہ تیرے پیر چومیندے زندہ بندہ بولے تیرے پیر چومیندے ہن تریجی حسرت سنو نقش بندیاں دے امام دی نقش بندیاں دا امام کی بول رہے کہیا پاک صدیق نے غار ہوئے ہن میں دعا کراں گا کہ جڑا نہیں نہ بولنا چاہتا اللہ دی قسم میں تمہیں صحیح بیان ہے اگر پاکاں دی گل سن کے سبحان اللہ کہندے دل نہیں کردا ہن تیری مہربانی 2 منٹ میری حاضری رہ گئی ہے میں اپنے آپ دا چس لینا پہ پوری 2 منٹ اپنا دھیان تھلے کر لو میرے نظر نہ ملاؤ میں سارے مجمع تیرے والے اشارہ کر دینا پورے مجمع دا چاہنا فلانے رنگ دے کپڑے پائے سو فلانے رنگ دی ٹوپی لئی سو فلانے رنگ دے جناب علی صافہ لیا سو تے بٹ بٹ میرے وال ویندا پیا تے بولدا نہیں پیا نہیں دل کردا کسے بندے دا نہیں بھی نیکی کرتے دل کردا کوئی مولویاں ڈانگ نہ کرانی ہوندی ہے روخے سے بات تھلے کرو ادھر ہوے کتنے سبحان اللہ کہنی ہے کہیا پاک صدیق نگار ہوے ایک میں ہوا ایک یار بند کرو شور نہ کرا یار جنہ کٹا سکنا کٹا لے اے وسل رولا پیچھے نہیں ہونے میری گل دی سمجھ آؤ دیو بے شک ہی کو بند کر دیو مینوں اینو سمجھ آوے رولا نہ پوایا جے کہیا پاک صدیق نگار ہوئے ایک میں ہوا ایک یار ہر چنگی ماں دا پتر بولے ایک میں ہوا ایک میں ہوا اور ایک میں ہوا کہیا پاک صدیق نے غار ہوئے ایک میں ہوا ایک یار ہوئے اچھا تسی علماء کو سنے سیدہ کونین مخدومہ کونین سلام اللہ علیہا آپ کے گھر دی ایک خادمہ آپ دی جناب علی دردی غلامہ نامی اسم گرامی جناب فضا نامی اسم گرامی کی سی جناب فضا ہوں جناب فضا دی حسرت سنو اور حاصل کلام شعر اور آخری شعر بات ختم تقریر ختم شعر ختم جناب فضا دی حسرت کی ہے آئے جناب فضا کیا دے رہے تیرے گھر وچ زہرا رانیاں میں فضا اے ہو چانیاں تیرے گھر وچ زہرا رانیاں میں دیاں اللہ رب العالمین مذہب مہذب اہل سنت و جماعت قائم و دائم فرمائے
اسی جیویے تے حضور دے بن کے مریے تے حضور دے بن کے اللہ سب دا خاتمہ بال ایمان فرمائے. یار زندہ صحبت باقی وما علینا الا البلاغ.